انگریز حکومت انہاں گستاخاں دی پشت پنائی بھی کر دی. پاکستان نہیں بنیا لے ہرجے پاکستان بنیا نہیں, پاکستان بنن تو پہلے گستاخاں دی پشت پنائی انگریز حکومت بھی کر دیئے. اگر آج دے اس ملک پاکستان اسلامی جمہوریہ پاکستان دے اندر میں نظر دہرا کے ویکھا, وہ بھی ویلا سی جدوں اس وقت 1929 دے اندر مسلمانہ دے اکابرین نو, اہل سنت دے اکابرین نو اس وجہ تو اندر کیتا جا رہا سی کہ وہ انگریز حکومت دے خلاف آواز اٹھا رہے سن اور اپنے نبی دی ناموس واسطے باہر نکل کے اپنا کردار ادا کر رہے سن. میں دسنا چاہنا آج 1929 نو سامنے رکھ کے اگر 2016 تو لے کے 2023 تک کے سارے مرحلے میں ویکھیا جائے تو گستاخاں دی پشت پنائی کون کر رہے ہیں اور انہاں دے خلاف